جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جمعے دے دن نو مخصوص نہیں کرنا. اگے آئیے حضرت اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے کہ نبی علیہ السلام رات نو قیام کر دے. ہر رات، صرف 15ویں رات نہیں، نبی علیہ السلام ہر رات قیام کر دے تے میرے پیغمبر قیام کر دے ہر رات. تے اما جی فرماندیاں نے سونیا تھانوں تے اللہ نے گناہاں تو پاک کر چھڈیا ہے. تھانوں اے قیام ایڈا ایڈا لمبا قیام کر دے او پیر سج جاندے نے. تے عرشاں تو آواز آئی یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. میرے محبوبہ تھوڑا قیام کریا کر، ساری ساری رات تیرے پیراں چ ورم ہو جاندے نے. میرے محبوب ساری ساری رات قیام کردے نے. تے اما جی عائشہ فرماندیاں نے سونیا تسی تے گناہاں تو پاک ہو، گناہاں تو منزہ ہو، گناہاں تو بالکل صاف ہو، تے ایڈے لمبے قیام کرن دی کی ضرورت ہے. تے آقا فرماندے نے میری عائشہ افلا اکونو عبدا شکورا، کیا میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا؟ کوئی رات بھی ایسی نہیں جس دن نبی علیہ السلام قیام نہیں کر دے. حضرت مغیرہ قید رضی اللہ تعالی عنہ فرماندے نے آقا اینا لمحہ قیام کر دے کہ نبی دے پیراں چ ورم ہو جاندے. تے اسی تے نماز بھی مگروں ہی لانے بول دے نہیں. نفلی تے سانو نصیب ہی نہیں ہوندی. نفلی تے رات دا اٹھنا تے سونا یہ بڑا بڑا عمل ہے. آئیے جگہ دے پیر اینا لمحہ کیا مغیرہ دے نے سونیا اللہ نے تو تواڈے سارے دے سارے گناہ جڑے نے معاف کر. تواڈے کو گناہ ہویا ہی نہیں، تواڈے کو غلطی ہوئی نہیں، تسی تے گناہاں تو مبرّاؤ منزّاؤ مطہرو اطہرو. تے پھر تسی عبادت کیوں اتنی لمبی کر دے ہو؟ ایتھے بھی آقا فرماندے نے مغیرہ افلا اکون عبدا شکورا، کیا میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا؟ آئیے ذرا اگے چلنا. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی پیاری بیوی تیری میری امی جان حضرت اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے جگاں دے پیر شبان دے اندر بڑی کثرت نہ روزے رکھ دے. پہلے 15 دن نبی علیہ السلام روزے رکھ دے. اما جی فرماندیاں نے رمضان تو علاوہ اور کسے مہینے دے اندر لگاتار انہیں روزے رکھ دیا میں کسے مہینے چاکا نو نہیں ویکھیا جنہیں شبان چ رکھ دے تے رکھ دے صرف 15 تک. 15 تو بعد نہیں، 15 تک. اگر کہے مولوی نو اینا جو پیار ہے شبان نہ تو 15 روزے تے رکھے. بول دے نہیں جڑا عمل نبی پاک نے کیتا کرو، ائی کدوں روک دے؟ نبی دی سنت دے مطابق نیکی کر، تیری جُتی دی خاک نو میں اپنی اکھاں دا سرما بناواں. اگر جس نیکی دے نبی دی مور نہیں تو جن مرضی اونچے عمل لایا اہل حدیث انہوں قبول نہیں کرتی. اہل حدیث دا منہج رب دا قرآن ہے اور پیغمبر دا سچا فرمان. اور جیڑی حدیث میرے پیغمبر علیہ السلام تک پہنچ دی ہے صبح دا سورج بعد چڑھے گا یہ حدیث ہوتے تے عمل پہلے کرے گا. لیکن جدا عمل جدی سند آقا تک نہیں پہنچ دی جنہ مرضی اونچا عمل ہے میں تے عمل کرنے واسطے تیار نہیں. آئیے ذرا غور کیجئے توجہ میرے وال. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام سب تو محبوب مہینہ رمضان تو علاوہ شبان دا سی. یہ شبان کیوں آیا؟ پیچھے نا 4 مہینے جنہیں نے حرمت والے جنہ دے وچ ایک رجب بھی ذی القعدہ ذی الحج تے محرم تے اگے جا کے رجب. انہاں حرمت والے مہینے عرب دے لوگ قتل و غارت لڑائی ڈکیتی
شراب جوا بدکاری سارا کچھ چھڑ دے تے جدوں آؤندا سی نا رجب تو بعد شعبان تے ادو پھر لڑائیاں شروع قتل و غارت شروع ادو پھر لٹ لٹائی شروع شعبان نو اس واسطے کیا جاندہ ہے کہ حرمت والے مہینے تو بعد تے رمضان کے درمیان چاہتا ہے یہ دے اندر وہ اپنے سارے گناہ جڑے سن شروع کر دیندے سن اس وجہ تو انہوں شعبان کیا جاتا ہے اللہ سنو گناہوں تو محفوظ فرمائے اما جی فرماندیاں نے کانا احب الشہوری الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان یصومہ شعبان ثم یصلہ برمضان ربی علیہ السلام روزیاں واسطے سب تو زیادہ محبوب مہینہ شعبان دا آپ شعبان دے اندر ادھا شعبان روزے رکھ دے ادھا چھڑ دے کیوں اگوں رمضان شروع ہون والا ہے اگے آقا علیہ السلام فرماندے نے اما جی فرماندیاں نے نبی علیہ السلام شعبان دے اندر سب تو زیادہ روزے رکھ دے میں اس تو علاوہ کسے مہینے چ ویکھیا ہی نہیں جگہ دے پیر نو آئیے میں آگے چلا حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے او مہینہ ہے جدے اندر لوگ رجب اور رمضان دے درمیان روزیاں تو غافل ہو جاندے سن اللہ پاک نے اس مہینے دے اندر فرمایا لوگو آؤ اعمال کرو روزے رکھو کیونکہ نبی نے رکھے نے تسی بھی رکھو رات نو قیام بھی کرو صرف 15ویں رات نہیں پورا شعبان ہی کرو ایک رات مخصوص نہیں ایک اور رات ہی 100 پڑھ چلو دور نہیں نیادہ کٹھا ہی باقی مہینہ کئی سارے بیٹی نے تھوڑا پتا محرم دے پہلے 10 دن کٹ کے لاندے رہے پورا سال نماز کو بھی چھٹی بولتے نہیں قرآن تو ویسے ہی چھٹی زکات تو بولیا زکات تو انجی چھٹی ہر جمعے تو چھٹی تے جنت تو بھی ہر معاملے کی چھٹی صرف انہیں 10 دن رکھے محرم دے پہلے 10 دن ایک چنگی طرح پٹا پٹی کر لو تو باقی پورا سال چھٹی 15 شعبان نو کٹھے ہی 100 نفل پڑھ چڑو سویرے روزہ رکھ چڑو باقی مہینہ لوڑ ہی کو نہیں انا للہ یہ دا کوئی وجود نہیں ایک مولوی صاحب کہیں دے جی اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث سنیے ایک حدیث آئی ہے جڑی علامہ البانی نے تمام ترک دے لحاظ نہ یہ حدیث پیش کی تھی کہ یعنی ہر لحاظ نہ دی سند بھی ٹھیک ہے یہ دی سند بھی آمینہ دے لال تک پہنچ دی ہے وہ کی ہے ان اللہ یطلع علی عبادہ فی لیلۃ النصف من شعبان فیغفر للمؤمنین ویملی للکافرین ویدعو اہل الحقد بحقدہم حتی یدعوہ شعبان دے اندر اللہ پاک آسمان تو زمین دے اتے نظر پاندے نے اپنے بندیاں دے اندر نصف شعبان دے اندر اور اپنے بندیاں نو معاف کر دیندے نے انہاں دے گناہ معاف کر دیندے نے توجہ ادھر اللہ کہندے نے جڑا کافر ہے مشرک ہے اللہ شرک کرن والے نو معاف نہیں کردا تے دوجے نمبر تے قطع تلقی کرن والے نو رب معاف نہیں کردے کئی بندے رشتہ داری جوڑ دے نہیں توڑ دے انہاں دا مطمئن نظر ہوندا ہے کہ ساڈے کو مال بڑا آ گیا ہے تے انہیں بھی آنا دے نے میرے کو پیسے منگنے نے جنہیں دل چکینہ ہوتا ہے بغض ہوتا ہے اللہ اس بندے نو معاف نہیں کرتے مشرک نو معاف نہیں کرتے اگے آئیے بعد ساڈے علماء یہ بیان کر دینے بڑیاں بڑیاں موضوع تے من گڑت روایات آندے نے جی نبی علیہ السلام بقیع دے قبرستان چ گئے تے آپ نے جا کے دعا کی تھی تے شعبان دی 15 رات سی یہ عموماً کیا جانتا حدیث پڑھ کے سنائی جاندی ہے لوکاں دے سامنے پیش کی جاندی ہے کہ نبی علیہ السلام گئے 15 شعبان نو گئے تے جب نبی علیہ السلام بقیع دے قبرستان چ گئے تے آقا علیہ السلام دی حدیث سن لو ہونے دے پیش نظر جڑی صحیح حدیث ہے یہ حدیث شعبان تے لفظ اس حدیث چ کوئی نہیں یہ ضعیف اور موضوع حدیث
مسلم دے اندر ہے. او دی راوی کون نے؟ حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ. یہ مولویاں نے کولوں کڑی ہے اور شبان دے لفظ کولوں وچ ٹھوکے. یہ حدیث بالکل موضوع من گڑت. تے جی یہ شبان دے مہینے چاکا نے جا کے ویکھو جی دعا کیتی 15ویں رات نو بقیع دے قبرستان. یہ الفاظ کوئی نہیں. صحیح حدیث کی ہے. حضرت اما جی عائشہ فرماندیاں نے جگاں دے پیر میرے حجرے تشریف فرما نے تے میں بھی بستر لیا چادر لئیے تے میں بھی ستیاں تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بھی لیٹے نے تے ویکھیا عائشہ سو گئی ہے تے اما فرماندیاں نے میں ستی نہیں، میں ستی نہیں. آقا نے سمجھیا کہ عائشہ نبی نو علم غیب سی نا تائیں نہ سمجھیا کہ سو گئی. بول دے نہیں تے آقا فرماندے نے عائشہ سو گئی ہے لیکن اما فرماندیاں نے میں ستی نہیں. اللہ دے رسول آستہ آستہ اٹھ دے نے تے اپنی جُتی پاندے نے اللہ اللہ. بلکہ کدی سوندا ہے نبی علیہ السلام اٹھے اللہ اللہ آستہ آستہ جوتا پہنے ہیں تے آستہ آستہ نکلے باہر تے باہر اگے جبریل کھڑا ہے. جبریل آندا ہے محبوب جی. آقا علیہ السلام اٹھے تے نکلے قبرستان بقیع دے قبرستان دی طرف. اما جی فرماندیاں نے میں بھی اپنا برخا اوڑھنیاں چادر اوڑھنیاں تے نبی علیہ السلام نکلے تے میں بھی نہ پیچھے پیچھے آستا دبے دبے پیری میں بھی مگر اما جی عائشہ نو اے سی کہ ایس ٹائم کیتے آقا دوسری بیوی دے گھر گئے. لیکن آقا علیہ السلام فرماندے نے نبی علیہ السلام اگے تے اما عائشہ پیچھے آپ بقیع دے قبرستان چ داخل ہوئے. بڑی لمبی دعا کیتی ہے بقیع دے قبرستان والیاں واسطے تے آقا واپس ہوئے. اما جی فرماندیاں نے میں بھی واپس ہونیاں. آقا چلے میں بھی پیدل اگے اگے چلنیاں بھائی. آقا تھوڑے جے تیز ہوئے تے میں بھی تیز ہونیاں. نبی علیہ السلام تھوڑے جے دوڑن لگ پے تے میں بھی دوڑن لگ پینیاں تے میں دوڑدی آ کے اپنی چار پائی تے لیٹ جانیاں تے میرا سانس پھلیا تے جگاں دے پیر بھی اتوں آ جاندے نے آندے نے عائشہ بقیع دے قبرستان چ میں گیا سا تے سا تینوں چڑھیا. اللہ بقیع دے قبرستان چ میں گیا تے سا تے 10 عائشہ میرے مگر گئی سے تے اما جی عائشہ چپ نے تے مسلم دی حدیث دے الفاظ نے عائشہ چھتی دس دے نہیں تے مینوں آسمان تو رب دس دے گا. ہائے ہائے عائشہ چھتی دس دے نہیں تے اللہ منو خبر دے دے گا. لتخبرینی او لا یخبرنی اللطیف الخبیر. منو او دس دے دا جڑا کائنات دیاں بریک بینیاں وی جاندا ہے منو او دس دے گا. اما جی فرماندیاں نے محبوب جی گل اے نے تیرے گمان دے اندر آیا عائشہ اظننت ان یحیف اللہ علیک ورسولہ. تیرے ذہن چاہیا اللہ تو دا رسول تیرے تے ظلم کرے گا. تیرے ذہن چاہیا کہ میں تینوں چھڈ کے تے میں اور کسے بیوی دے گھر چل جاں. تینوں ہے کہ اللہ تو دا رسول تیرے تے ظلم کر سکدا ہے. آقا فرماندے نے سن میں کیوں بقیع دے قبرستان چ گیا وا. فإن جبریل اتانی ہی نہ رأیت فنادانی فاخفاه منک فاحببته فاخفیته منک ولم يدخل علیک وقد وسعت ثيابک وظننت ان قد رکبت فکرہت ان اوقظک اتیت. آقا فرماندے نے عائشہ میرے کو جبریل آیا سی تے جبریل باز دروازے تے ہی کھڑا رہا ہے تے اندر میں پوچھیا جبریل تو کیوں نہیں آندا. فرمایا عائشہ دے سر تے چادر کوئی نہیں میں اس واسطے اندر آنا ہی نہیں. ایسا بے پردے سونیا عائشہ دے سر تے چادر نہیں دوپٹہ نہیں
اما جی عائشہ جیڑیاں نے اوویں ستیاں نے جویں عام رات نو بندہ اپنے لباس چ سوندا ہے تے جبریل آندے نے سونیا میری غیرت نہیں گوارا کردی کہ میں اندر داخل ہوواں اوے ظالما تو تے میری ماں عائشہ نو گالاں کڈنا بکواس کرنا میری ماں عائشہ تے الزام لانا امی عائشہ دے بارے تے اندر زبان درازی کرنا میں تیرے نال تے میرا جبریل چنگا ہے فرشتیاں دا سردار ہے جڑا عائشہ دے دوپٹے دا ادب پیا کردا ہے ماں عائشہ دی چادر دا حیا جبریل کردا تو کیوں نہیں کردا جڑا حقیقی ماں دا بے ادب ہے وہ بھی حرام ہے جڑا ایمانی ماں دا بے ادب ہے وہ بھی حرام ہے وہ دے حرام دے ہون چ وی شادی ماں عائشہ دے امت تے بڑے بڑے احسان نے اے جڑا تیمم کرنے سبب میری ماں عائشہ بڑی بولتے نہیں سورہ نور پڑھو جڑا کسے تے الزام لاندا ہے او دی اتنی سزا ہے زانی دی اتنی سزا ہے اللہ نے ایسے ایسے قانون مقرر کر دیتے سبب میری ماں عائشہ بنی ہے تے ماں عائشہ دی گو چاکا نے سر رکھے ہے ہار کو آج کی ہے صبح دی نماز جان دئی ہے سارے صحابہ ابو بکر کو آئے ابو بکر جی ہار تے لبدا نہیں تے پانی بھی کوئی نہیں تے نماز بھی فجر دی جان ابو بکر نے آن کے نا اما عائشہ نے پکھی چسنا ہوج ماری جدو ہوج ماری عرش تے رب نو جلال آ گیا فرمایا پاویں تو باپ صدیق ہے پر عائشہ نو ہوج مارنی تیری بھی منو چنگی نہیں لگی اللہ نے آسمان کو تیمم دیا تیمم آقا فرماندے نے اٹھے نا تے آقا فرماندے نے عائشہ جدو تیرے تے پریشانی ہوئی ہے اللہ میری امت واسطے آسانی پیدا کر دیندا ہے اللہ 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 حق اللہ تے اما جی فرماندیاں نے فرمایا عائشہ جبریل آیا سی اونے منو ہولی جی آکھیا کہ بقیع دے قبرستان چ جاؤ اللہ دے نے انہاں واسطے دعا کرو تے میں تینوں بھی اٹھانا مناسب نہیں سمجھیا تے میں بھی ہولی جی جبریل دے کہن تے باہر نکلے آواں تے جدوں تو جا رہی سیں تے میں تیرے اگے اگے عائشہ تو پیچھے پیچھے جانی سے پئی تے میں تے بقیع دے قبرستان دے اندر گیا تے رب دے کہن تے گیا اپنی مرضی نہ نہیں گیا تے اماں جی فرماندیاں نے سونیا اگر میں دعا کرنی ہوئے تو میں کی کہاں فرمایا عائشہ تو کریا کر السلام علی اہل الدیار من المؤمنین والمسلمین ویرحم اللہ المستقدمین منا والمستاخرین وإنا انشاء اللہ بکم للاحقون اے بقیع والے ہو اللہ مومنین اور مسلمین اللہ تھوڑے تے رحم کرے پہلے آتے بھی پچھوڑ والے آتے بھی اللہ اللہ اور انشاءاللہ اگر اللہ نے چاہیا تو اسی بھی ایویں ہی ایتھے آن والے ہیں ہلاک ہونے والے ہیں ہن اس روایت کا تعلق 15 شبان نہ نہیں یہ عام حالات عام رات دا واقعہ اگے آئیے ٹائم بھی مخصوص ہی ہوتا ہے اللہ تعالیٰ سانو قرآن و سنت نو سمجھ کے اودتے عمل کرن دی توفیق عطا فرمائے آگے ساریاں موضوع روایات نے جنہ دا اسلام نہ تعلق نہیں اللہ تعالیٰ اے من گڑت روایات تو بچن دی توفیق عطا فرمائے بعد مولوی آندے نے کہ اے جڑی آیت انا انزلناہو فی لیلت مبارکت انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم فرمایا لوگوں یہ جڑی مبارک رات تمام محدثین لکھ دینے اے دے تو مراد لیلۃ القدر ہے بعد مولویاں نے دیکھو جی 15 شبان نو اللہ تو جھانکدا ہے تے آندا میرے بندے آؤ بھائی میرے کو جو منگنا منگو یہ بھی کہتے ہیں اب آزاد میں کبھی ایک رات دا واقعہ رہی ہے تے ہر رات ہی اللہ آسمان دنیا تے ہوندا ہے آسمان دنیا تے اللہ آن کے آندے نے کوئی ہے میرے کو رزق منگن والا کوئی ہے میرے کو گناہاں دی بخشش منگن والا
کوئی ہے میرے کو گناہاں تو تائب ہون والا، کوئی ہے میرے کو اولاد منگن والا؟ بول دے نہیں۔ تے جڑے اللہ والے نے تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون۔ جڑے رب والے نے، میں تھانوں دسیا سی نا کہ 5 نمازاں واسطے مؤذن بلاندا ہے تے تہجد دی نماز واسطے رب خود بلاندا ہے۔ تہجد دی نماز واسطے اللہ خود بلاندے نے، تے جڑے اللہ والے نے نرم تے گرم بستر چھڈ دیندے نے۔ والذین یبیتون لربہم سجدا وقیاما الذین یقولون ربنا ربنا آمنا اننا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار۔ اور سری نے وقت اٹھ کے روز نے گناہاں دیا معافیاں منگیا کرو۔ روز اپنے رب نو کیا کر، تیرا در چھڈ کے کتے جاواں میں، کنوں دل دا حال سناواں میں۔ پھر کہہ دیو اور تیرا اللہ تیرا در چھڈ کے کتے جاواں میں، کنوں دل دا حال سناواں میں، کدے اگے ترلے پاواں میں، بوا ہور کوئی مینوں وکھا دے تو، دل قدسیاں دے تڑپا دے تو، سائیں وحدت ناد وجا دے تو۔ اللہ تیرے در تے میں آیا روڑ روڑ کے، تیریاں منتاں میں کرنا وا موڑ موڑ کے۔ اللہ تیرے در تے آئے، اے تیرے بندیاں دے بندے، اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے، تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے، سر سٹ کے ہتھاں نو جوڑ جوڑ کے، ایک خیر دا چٹکا پا دے تو۔ ربا آن ڈگے در تیرے تے، کدے در تے بولے آجے؟ اللہ سانو اپنے جو گئی رکھی گئی۔ اللہ سانو پیشانی نہیں چاہی دی جنہیں تیرے در تو علاوہ کسے غیر دے در تے جھکے، سانو زبان نہیں چاہی دی جنہیں تیرے تو علاوہ کسے غیرہ دے گن گائے، اللہ ہاتھ نہیں چاہی دے جنہیں تیرے تو علاوہ غیر دے سامنے اٹھن، وہ قدم نہیں چاہی دے جنہیں تیرے در تو علاوہ کسے غیر دی تیری تے در کے چل کے جا، کیونکہ قدم تو بنائے نے، پیر تو، ہاتھ تو بنائے نے، پیشانی تو بنائی ہے، زبان تو دیتی ہے، اے آزاد تیرے رستے چی چنگے لگتے نے، غیر اللہ دے رستے چی چنگے نہیں لگتے۔ تے میرے بھائی جیڑی رب نے تیرے میرے جسم تے نعمتاں دا چھٹا پا چھڑیا، اے نہ جو کوئی چیز ضائع ہو جائے تے نہ نبی دی دکانوں لبڑیاں نہ ولی دی دکانوں لبڑیاں۔ آنکھ ضائع ہو گئی، امریکہ جو پوا کے آیا ہے، میں نظر آتا ہے نہیں جی وہ تو پتھر دی پئی ہے 26 لاکھ لگ گیا ہے، میں کہتے 26 لاکھ لا کے بھی نظر نہیں آنا جنہیں سارا کچھ پہنچ ہی دے چھڑے۔ اللہ اللہ ربا آن ڈگے در تیرے تے، رکھ آسان فضل گمیرے تے، اللہ سختی نہ کری میرے تے، اللہ سختی نہ کری میرے تے، جا بخش تے فرما دے تو۔ اللہ تیرے در جیا لوریو، اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں، میریاں منتاں نے تیرے اگے زور نہیں۔
اللہ تیرے در جیا در کوئی اور نہیں، میریاں منتاں نے تیرے اگے زور نہیں، میرے پاپا دی گٹری پھول نہیں، می رحمت والا پا دے تو